الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلاۃ تو بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، بامقصد خطابات تساں احباب سن چکے ہو. نماز عصر دا وقت ہے. میں مختصر جی نصیحت اپنے آپ کو بل تساں احباب دے سامنے گوش گزار کرن دا ارادہ رکھدا. دعا ہے اللہ تعالیٰ تہاڈا ساڈا مل بہنا، سننا، سناونا اور سارے دوستوں نے پروگرام کرنا اللہ سونا اپنی بارگاہ عالیہ قبول منظور فرما کے ذریعہ نجات بناوے. کلمہ پڑھن دے بعد، مسلمان ہون دے بعد سب تو اہم جڑا کام ہے مسلمان واسطے وہ ہے نبی کریم رسول کریم صلی اللہ علیہ وسلم دی پوری پہچان کرنا اور آپ دی مکمل سنجان رکھنا. جیڑے امتی کو نبی کریم علیہ السلام دی سنجان پائے گئی ہے، آپ دی پہچان پائے گئی ہے، جیڑا آپ کو ذاتی طور تے جان دے، سنجان دے، آپ دے مقام اور مرتبے کو سنجان دے، آپ دی رفعت کو، آپ دی عظمت کو جان دے اور آپ دے مقصد آمد کو جان دے اور آپ دے حوالے نال مکمل پہچان رکھ دے، آپ دی بیست دے مقصد کو جان دے، یہ صحیح معنی مسلمان ہے. اور ایو ہی اصل نبی پاک دا امتی ہے اور ایو ہی ہے جن دے اوتے رب نے اپنی جنت واجب فرمائی ہے. لا الہ الا اللہ محمد رسول اللہ میں پڑھنا، لیکن میں کو نہ لا الہ الا اللہ دی سنجان ہے نہ میں کو محمد رسول اللہ دی سنجان ہے. تو سمجھو وقت پیچھے عبداللہ بن ابی بھی تے کلمہ پڑھدا لیکن وہ کامیاب نہیں ہویا. کلمہ پڑھن نال کامیابی نہیں، کلمہ پڑھن والے ملک وچ رہن نال کامیابی نہیں، کلمہ پڑھ کے ختنے کراون نال کامیابی نہیں، کلمہ پڑھ کے اپنے آپ کو مسلمان سناون نال کامیابی نہیں، کلمہ پڑھ کے نکاح شادیاں کرن نال تے اپنی میت تے مردیاں دے جنازے پڑھاون نال بندہ مسلمان نہیں ہوندا، بلکہ صحیح معنی مسلمان ہوئے جڑا لا الہ الا اللہ دے تعارف کو بھی سمجھی ودا ہوئے تے محمد رسول اللہ کو بھی سنجانی ودا ہوئے. دیکھنا میری طرف ہے. میں کوشش کرے سا 4:30 بات ختم کر دیں تاکہ نماز بھی تھی سکے تے بات بھی مختصر دی. تھوڑا ہی نا والیم کھول یار، تھوڑا ہی نا والیم تو تھوڑی ہی کو ڈبلیں گی نہیں. ٹھیک ہے جزاک اللہ، بارک اللہ، اللہ تو کو عزت دے، اللہ برکت دے. ساری دی محبت ہے، سر رکھیں تھے. میں چند باتاں میں ویسے بھی مختصر کرن دا مزاج رکھنا، گفتگو لمبی چوڑی تو بندہ زندگی تے ول ول پرام تھی نہ رہ دینا. تھوڑی گال جو سمجھ آوے سی نا وہ انشاءاللہ تھوڑے بنا میں سارے دی بزرگیں دی محبت ہے. جڑے بزرگ نے نماز دا آئے کہ میں سمجھدا ہوں وہ ٹھیک ہے،
کیونکہ وقت تھوڑے سامنے والے اثر دا وقت ویسے قیمتی وقت ہوں. خیر تھوڑی بہت لیٹ تھی سی، زیادہ میں لیٹ نہ کرے سا تے مختصر جی آواز دعا کرو اللہ تعالیٰ عمل دی توفیق دے. ہن میں جڑی بات عرض کرنا بیٹھا وہ یہ ہے کہ سب تو زیادہ ضروری ہے نبی سائیں دی سنجان. بولو نبی سائیں دی، بغیر نبی دی پہچان دے کوئی فائدہ نہیں. صحابی رسول نے ارادہ کیتے میں اپنی لونڈی تے نکرانی کو آزاد کراں. لونڈی ہوندی آئی ہوں ویلے نکرانی ہوندی آئی ول او بغیر نکاح دے لوگ اپنے کے رکھ دے ہن تے ول او کو بعض لوگ آزاد بھی کر دیندے ہن. او ول نکرانی جیندی ہوندی ہے ساری زندگی ہوندی خدمت کرے دی ہے. ایک صحابی رسول نے ارادہ کیتے میں اپنی لونڈی آزاد کراں. نبی کریم علیہ السلام نے مشورہ کیتے اللہ دے پیغمبر میں اپنی نوکرانی تے لونڈی کو آزاد کرنا چاہنا. آپ نے فرمایا مسلمان ادے اللہ دے نبی پتہ نہیں زبان کے گونگی ہے پتہ نہیں لگ سکیا. آپ نے فرمایا پہلے میرے کے پیش کر. صحابی رسول اپنی لونڈی نبی پاک کے گھرنا ہے. آپ نے انہیں اپنی انگلی کا اشارہ کر کے فرمایا یعنی آپ پوچھ دے بیان کہ اللہ کریم کتھا ہے اللہ کون ہے. آپ نے انگلی کا اشارہ کر کے آسمان دی طرف اشارہ کیتا. آپ نے اندھے کے پہلا سوال کیتا کہ اللہ کون ہے تے اللہ کتھا ہے. یعنی نبی کریم علیہ السلام اندھے اشارے جو بات کیتی نے اللہ دے پاک نبی صرف بولنا جے دے نبی من کے کہنا ہے بلکہ آپ گونگے دے بھی نبی من کے آئے ہیں ساری کائنات دے نبی بن کے آئے ہیں. جڑے ویلے آپ نے اللہ کریم دے بارے سوال کیتے یہ فوراً جواب نے دیے. انگلی دا اشارہ کر کے آسمان دی طرف جواب نے دیے کہ اللہ پاک عرش معلی تے مستوی ہے. مطلب اللہ کو سنجان دیے. مطلب تو آقی نے میں پوچھا ہاتھ کھڑا نہیں کروانا بھئی اللہ سے کتھا ہے. آپ اپنے اندر کے پوچھو پتہ ہے تو اللہ کتھا ہے. سارے وچوں کئی وجہ جڑے اللہ ہر جاتا ہے ہر جات ہے یعنی انہیں کو پتہ ہے کئی آدھن اللہ آسمانے تھے. یہ جواب بھی درست نہیں. اللہ آسمانے تھے ہر کئی دی اپنی ترتیب ہے یعنی سب کو یہ پتہ ہی کہ نہیں اللہ کہتا ہے. حالانکہ اللہ تعالیٰ دا قرآن دے الرحمن والعرش استوى. سات آسمان تے سات آسمان دے ہوتے اللہ پاک نے سدرۃ المنتہا دے ہوتے اللہ تبارک و تعالی نے والے سارا نظام بنائے. اللہ پاک کا عرش موجود ہے. اللہ تبارک و تعالی اپنے عرش دے ہوتے مستوی ہے. اللہ دے بارے سوال کیتے نبی پاک نے عورت نے جواب دیتے اللہ عرش دے. امام کائنات نے والا اپنے بارے سوال کیتے کہ میں کون ہوں میرے بارے کیا جان دی میرا تعارف ہی بھی کہنا. اپنی انگلی دے نال دوسری انگلی کھڑی کر کے آدھی ہے تساں اللہ دے آخری رسول ہو. سمجھ آ گئی ہے. ادھر دیکھو ذرا میں یہ حدیث کیوں سنائی ہے وہ بھی سمجھے نا تو ایویں میں لائی رہا چوتھا گیر تک چسنا سی کیوں پڑھی ہے میں حدیث. نبی کریم علیہ السلام نے اللہ دے بارے بھی پوچھے اپنے بارے بھی نال تھی ذرا میرے اپنے بارے بھی کیوں پوچھنے یہ حدیث کیوں پیش کی تھی. میرا موضوع ہے نبی دی سنجان ضروری ہے تے لونڈی دے آزاد کرنے والی حدیث کیوں پیش کی تھی این واسطے کی تھی کہ نبی کریم علیہ السلام نے فرمایا جے کو آزاد کرنا چاہنے پہلے ہی اسلام چیک کرنا پوسی. اگر مسلمان نہیں والی کو آزاد کرن داتے کو اللہ پاک نے اجر دے ثواب نہیں لے منا. اجر دے ثواب ملے مل سی جڑے ویلے مسلمان ہو سی. ہی مستے چیک کیتا ویلا بھے اللہ کی تھائے تے میں نبی کون یعنی گونگی کو پتہ ہی کہ تو سا اللہ دے نبی ہو. گونگی بھی جوان دی ہے کہ اللہ دے نبی ہستی آلے. امام کائنات نے جڑے ویلے اللہ دے بارے تعارف کروایا تے اپنے بارے تعارف کروایا والا آپ نے فرمایا آت کہا فَإِنَّهَا مُؤْمِنَةٌ. اے میرا ساتھی ہون ایک آزاد کر دے کیونکہ مومن کیوں ہے ان دی نماز چیک کی گئی ہے کہنا مومن کیوں ہے ان دا
دا حج چیک کیتا گیا کہنا کہنا مومن کیوں ہے انہی زکاة چیک کی گئی ہے کہنا کہنا مومن کیوں ہے انہی تلاوت قرآن چیک کی گئی ہے کہنا کہنا مومن کیوں ہے جو ادھر رزق حلال چیک کیتا گیا نہیں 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 مومن ہی مستے کیونکہ اللہ کو بھی سجان دیئے تیرا بد حبیب کو بھی جان دیئے کیسے سمجھ آئی جتنا مرضی نمازاں پڑھا میں اپنے مرشد کو نہیں جاندا میں جان نمازاں مشکوک ہیں جتنا مرضی دے گا پکاواں میں اپنے ہادی کائنات کو نہیں جاندا میں جان دے گا مشکوک ہیں تیرے میرے کے زیادہ خیراتاں کریں گا ابو جہل تیرے میرے کے زیادہ قربانیاں کریں گا ابو جہل تیرے میرے کے زیادہ جانور تے ڈنگر ذبح کریں گا ابو جہل لیکن اللہ دے نبی دی شان نہ سجاننا اللہ دے نبی کو سجاننا ضروری ہے اللہ دے نبی کو جاننا ضروری ہے جے چاہتے ہو اللہ تھوڑی قبر کو جنت دا باغ بناوے اگر چاہتے ہو اللہ تھوڑی زندگی سکھی بناوے اگر چاہتے ہو اللہ تھوڑی روزی روٹی تے ٹکر فصل چ برکت پاوے اگر چاہتے ہو تھوڑی قبر جنت دا باغ بنے اگر چاہتے ہو قیامت علی اللہ دے پاک پیغمبر دے پاک ہتھیں کے حوضے کو سر پیو اگر چاہتے ہو قیامت علی اللہ دے نبی دی شفاعت کبریٰ دے حقدار بنو اگر چاہتے ہو اللہ قیامت علی جنت دے اندر تو کو نبی پاک دام سایہ بناوے بھلی اپنی پوری زندگی ہے کہیں بے دی سنیان رکھو نہ رکھو نبی دی سنیان ضروری ہے جڑا بندہ نبی پاک کو سنیان گنے اللہ کو عزت دی زندگی نصیب کر دے اے ابا اے چاچا اے ماما اے بوا اے بھرا اے بھین اے نانی اے دادی اے ہمسایا اے اپنا اے پرایا انہیں رشتے دی سنیان اون ویلے آسی جڑے ویلے رشتے دی سنیان کرامن والے نبی دی سنیان آسی میں نبی کو نہیں جان رہا کچھ عرصہ پہلے نا فورٹ منرو کنے اگو ہے چتری دا علاقہ اسا اتھا پروگرام تے گئے کو تقریباً 7-8 سال 10 سال پہلے دی گا خطیب پاکستان استاد جی محترم مولانا قاری عبدالرحیم کلیم صاحب دے کٹھے بھائی عبدالغفار ہوندے ان مدرسے پڑھ دے انہوں نے دا علاقہ ہے اتھا وال استاد جی ایک بزرگ کو پوچھا چاچا کہیں دی امت ہو میں ہوں جڑی گال کرنا پیا نا کھلن دی گال نہیں رومن دی گال چاچا کہیں دی امت ہو وہاں کہ جمال خان دی امت ہے جڑے بدبخت کو اے پتہ ہی کہنی بھی میں امت کہنی ہاں اے پلیت جنت ویندے اے جنت دی خوشبو ہی نہیں پا سکتا چبل این بغیرت بدتمیز کو آکھو پہلے اپنا راہبر سنیان پہلے اپنا راہبر تے مرشد سنیان نبی دا ہی پتہ کہنے بندہ جلے قبر اچ ویسی پہلا سوال من ربو کا تیرا رب کون آئی دوجا سوال ہی ہو تھی مڑے من نبیوں کا تیرا پیغمبر رسول نبی کون آئی پتہ ہی نہ ہوئے نسا پتہ ہی نہ ہوئے کیا فائدہ ہے میں کنے کوئی بندہ پوچھے کہنا پوتر ہی فلانے دا ابا کتھا ہی کون ہی جان دیں میں کہا کہنا ہر کوئی اکسی بھی حلالی نہیں ہو سکتا نبی کو سنجھانا ضروری ہے ہر کوئی اپنے اپنے امام دا اپنے بزرگ دا اپنے پیر دا اپنے علاقے دے چیئرمین دا لمبردار دا تعارف کریں دے میں سمجھے کہ میں اپنے محمد پاک دا تعارف کروں صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام دے سنیان ضروری ہے یا کہنا بولو ذرا میرے دیکھو ذرا گونگے بھی جان دیں کہ اللہ دے پاک پیغمبر دی ہستی کون ہے تے جیڑا نبی کو نہ سنیان دا ہوئے وہ نبی پاک دا سکا چاچا کیوں نہ ہوئے اللہ تباہ و برباد کرنے نہ ہوئے اللہ قرآن جالے سن نبی دے سکے چاچے ابو لہب کو برباد کر دیتا ٹبر سمیت انہی وجہ ہے کہ ابو لہب سادے یار تے نبی تے اپنے سکے بھتریجے کو سنیان نہ کہہ رہے ہر کہیں دا پتہ ہے نبی دا پتہ کوئی نہیں تو ادھے وہ تک اساں پوچھ نہیں سکتے وہ تک ادھے اساں پوچھ نہیں سکتے نبی کریم کو سنیان دا ہویا تے سودی کاروبار نہ کرے ہویا نبی کو سنیان دا ہویا تے نشے نہ کرے نہ ہویا نبی کو سنیان دا ہویا تھی بین دے حق نہ کھندا ہویا
ہووے نبی دی سنیان رکھن والا تے ہووے بے نماز اے نہیں ہو سکدا ہووے نبی دی سنیان رکھن والا تے دھی بہن دے حق رڑکی کھڑا ہووے ایویں نہیں ہو سکدا ہووے نبی کو سنیان والا تے مجاہد نہ ہووے نمازی نہ ہووے حیادار تے تہجد گزار نہ ہووے ہو نہیں سکدا اللہ دے پاک نبی میں ویندے پیان لوگ درکدے ودیان بھجدے ودیان میرے نبی فرمائے کدے ویندے پئے ہو آدن اللہ دے نبی سامنے جرا اٹھ کھڑا ہویا ہے اٹھ چیتا تھیا کھڑے جان دے اٹھ چیتا تھیا کھڑے اٹھ بولا تھیا کھڑے چیتا جانور چیتے تھی میں نا چیتا تھیا کھڑے اٹھ کوئی سجے میں نہ پائے کوئی کھبے کوئی لمے کوئی اوبے سارے بھجدے میں نہ اٹھ اے جڑا وات پٹ کنے آوازاں کڑدا کھڑے میرے دیکھیں ذرا نبی کریم علیہ السلام میں اولیاء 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 اٹھ تو ٹردے گئے اٹھ تو ٹردے گئے سارے لوگ روکن والے اللہ دے نبی سادہ پیو ماں تواڈے تے قربان ہوئے اللہ نے تو کو مقام تے عزت تے رتبہ دیتے کیا پتہ اٹھ کو کہ تساں کون ہو اللہ دے نبی تساں جانور دے سامنے نہ منجو ہو سکتے توری گستاخی تے بے ادبی ہو ونجے نبی کریم علیہ السلام کہیں دی نہیں سنی آپ اٹھ تو ٹردے گئے تے جڑے ویلے اٹھ دے قریب گئے مرڑے ایک حوالے دا میں ذمہ دار ہاں اللہ دے نبی اجاں اٹھ دے نیڑے کہنا آئے تھوڑا جہاں قریب اٹھ دی دید پائے گئی ہے جو آمنہ دے لال تشریف کی دیاں پہلے اٹھ سر جا کے آوازاں کڑا کڑدا نبی دے چہرے تے دید پئیے تے اٹھ شرم کے اپنا سر جھکا دیتے بزرگا وہ میرا بزرگا تیرے زمینے دا سر دا تاج بناواں جے تو نبی کو نہیں سجان دا تیرے دکانے کو کیا کرام ہے جڑی دکان چلیں زندگی گزر گئی ہے تے راہ پر کو نہیں جان دا وڈا خزانہ نبی دا تعلق تے نبی دی سجان آئی وڈا کاروبار تے نبی دی سنیان آئی وڈا اعزاز تے نبی دی سنیان آئی چٹے بال تھی گئے نا چھوٹے چھوٹے بال تھی گئے نا آج تک پتہ نہیں لگا سکو سارے نبی دا نام کیا ہے سارے نبی دی اممہ دا نام کیا ہے سارے نبی دے ابے دا نام کیا ہے سارے نبی دی بیست کدا ہوئی ہے سارے نبی دی ولادت کدا ہوئی ہے سارے نبی دی وفات کدا ہوئی ہے سارے نبی دے دورج کتی صحابہ شہید ہوئے سارے نبی دے دور دے بعد کتی صحابہ شہید ہوئے سارے نبی دے بعد خلیفہ اول کون آئی سارے نبی دے بعد خلیفہ ثانی کون آئی سارے نبی جا بیٹیاں کتنا انتکیڑے ہیں سارے نبی دے پتر کتنا انتکیڑے ہیں سارے نبی جا بیویاں کیڑے ہیں کتنا انتکیڑے ہیں سارے نبی دے اہل بیت کیڑے ہیں سارے نبی دے دماغ کیڑے ہیں ہر کہیں دا اتا پتہ رکھ دے اور نوے پتہ رکھیا تے نبی پاک دا نوے رکھیا اللہ پاک فرمینے جڑے بندے کو میرے نبی دی سنیان نہ ہوئے سمجھو بندہ بندہ نہیں جانوریں دیتا رہے لیکن اتھا تا نبی دے زمانے دا اٹھ دے جانور ہے اٹھ کو ہی پتا نبی کتنی شان ہے آپ نے میں اٹھ دی کانڈ تے ہاتھ پھیرے اللہ دی قسم چاہ کے آدھا میرے کنے جملے نہیں جڑے میں بول سکاں میرے نبی پاک نہیں میں ہاتھ پھیرے تے اٹھ دے اکھاں وچوں پانی نکل پے اٹھ دا جانور روندا کھڑائی نبی پاک اٹھ دی کانڈ تے ہاتھ پہ دیکھنا میرے ہے کوئی گال نہیں چنگا تھی گیا تو بات تھی گیا سون تاکہ جڑے ٹکر دے بھالے چاہنا انہیں کو پتہ لگ سی تقریر موک گئی ہے وہ آپ میں بھج دے آسن ہے اتھا آسن تے اتھا بات کام شروع ہو سی ہے جا ہاں یہ تو چنگا تھی گیا توجہ میری طرف کرائے اٹھ دی کانڈ تے ہاتھ پھیرے نے تے اٹھ کیا کرن پائے گئے رون پائے گئے اٹھ اللہ دی قسم بزرگا جانور کو بھی پتہ اٹھ کو بھی پتہ نہیں پتہ تو امتی کو نہیں پتہ جیڑا مقام میرے نبی دا ہے میں وہ کئی کو دیتی ودا جیڑا رتبہ میرے سونے مصطفیٰ دا ہاں میں وہ مصطفیٰ کریم کے کھس کے کئی کو دیتی ودا میری زندگی دے 60 سال گزر گئے میں اپنا راہبر کئی کو بنائے میں اپنا جائزہ چاہواں میں اپنے آپ تے غور کراں اٹھ کو بھی پتہ میرے نبی پاک نے میں ہاتھ پھیریے تو اٹھ رومن پائے گئے آپ نے فرمائی نا مالک کتھا ہے جی اللہ دے نبی میں حاضر ہاں آپ نے فرمایا وہ اللہ دا بندہ ظالم ہاں ایکو تو کھویں دا تھوڑا ہی تا لڑیں دا ڈھیر ہی وہ چھتا نہ تھی وے تبیا کیا کرے اٹھ دے جانور کے جڑا نقطہ میں کو سمجھ آئے آنکھو تو کو ڈاس دے ماں اٹھ چھتا تھا کیوں کھویں دے تھوڑا ہن تا لڑیں دے
औलाद छिती थींदी आहे उंवले जले पीउ मां औलाद दा हक खा वञे उठ छिता थे उंवले जले उठ दे मालिक ने उठ दा हक खा दे मेरा पुत्र मेरी गिरबानी में नहीं पकड़ी खड़ा मैं हाजी के गलती थई है मैं अपने पुत्र दा हक खा दम तो पुत्र को छिता कीतम मेरी धी मेरी कबर ते खल्ले मारणी में नहीं आई पहले मैं बदबख्त के गलती थई है मैं अपनी धी को पटवारी के मुर्दा लिखवाया मैं ओ तई औलाद पीउ मां को थुड्डे नहीं मरेंदी ओ तक औलाद अपने पीउ मां दे गर्दाने च कपड़े च गर्दने च हाथ नहीं पैंदी गिरबाने च जे तक पीउ मां अपनी औलाद दा हक ना खावे सारियां गलतियां नौजवाने जा नहीं होइयां इन्हें बुढ़ड़े पापियां जा भी गलतियां हैं ये भी अपने धीरी को महरूम कीती बैठन ये भी अपनी जायदाद अपने पुत्रें दे ना कीती बैठन इवें कोई छिता नहीं थींदा सट लगे ते हर कोई छिता थींदे उठ को सट लगी आई उठ को खवेंदे थोड़ो ललेंदे ढेरो छिता ना थी वे क्या थी वे खबरदार आज दबादी में नहीं करना वहाँ के सोना मेरी गलती थी गई है अल्लाह दे पाक नबी आइंदा ही में ना करे सा रजा के खवे सा मेरे नबी वापस आए उठ दा छित्तापन खत्म थी गए इथों पता लगा उठ नबी को सुञाणदा हा सुञाणदा के ना सुञाणदा ते सुञाणन दा पता है फायदा क्या था सुञाणन दा पता है फायदा क्या था सुञाणन दा पता है फायदा क्या था उठ को उठ लेदा हक नसीब थे क्योंकि उठ नबी को सुञाणदा हा जेड़ा उम्मती नबी को जानदा होवे अल्लाह उम्मती दे हक अदा कर देंदे हक देंदे कि नहीं देना अल्लाह उठ दा हक मिलिया कि ना मिलिया क्यों मिलिया क्योंकि वो नबी को सुञाणदा ही वास्ते अल्लाह दे पाक पैगंबर दी सुञाण जरूरी है नबी करीम दी पहचान जरूरी है जेड़ा बंदा अल्लाह दे पाक पैगंबर को सुञाणी वदा होवे हुण देखो मेरे जरा बात लंबी ना थी वने सुञाणने के नहीं सुञाणना बोलो भाई ये कोई ना पूछी केड़ी कौम है तेरी केड़ी बिरादरी है हर कोई फरिश्ते पूछन तेरा नबी कौन आ नहीं समझ आई नबी करीम अलैहिस्सलाम जेड़े वेले मेराज ते वेंदे पैन जिब्रील सवारी गिन के आए जको बर्राक आदन गड्डा के वड्डा जानवर आई घोड़े के छोटा जानवर आई जेको बराक आदन फौकल हिमार दूनल बगल घोड़े के छोटा आई ते गड्डा के वड्डा आई अल्लाह दे नबी करीम ने सामने खड़ा कर दिते हजरत जिब्रील ने अदे अल्लाह दे नबी आओ तशरीफ के नो अल्लाह पाक ने तुम्हारे वास्ते बराक सवारी बनाई है बराक को बराक क्यों आदे हन ये जानवर को बराक बराक बरक के निकता है बरक का माना होंदे बिजली इतना बिजली च तेजी कहे नहीं जितना वो सवारी च तेजी आई जे तक आँख में नहीं आई हो तक बराक सवारी दा कदम में ना आई अल्लाह दे पाक नबी में पकड़न लगे न मेरे किधरा पकड़न लगे ते आप पैर रख के चढ़न लग गए हदीस पाक के चलते बराक सवारी शोखी दिखावन पाई गई है टप्पे मारन पाई गई है जंप लावन पाई गई है अल्लाह दे पाक पैगंबर पिछते हटाए जिब्रील को आपने फरमाया जबरदस्ती मैं नहीं सवार हूँ जब उन्हें दिलचस्पी कहे नहीं मैं कहीं जानवर नाल की ज्यादती करना गवारा नहीं करना अल्लाह पाक ने सब जरा भर देते जेड़ा धी नाल ज्यादती ते दूर दी गाल है जेड़ा बेटी ते बहन नाल ज्यादती ते दूर दी गाल है ए नबी जानवर नाल भी ज्यादती करना गवारा ना करे लेना तेरा चाट मारना किवें गवारा करे सन तेरा शराब पीवना किवें गवारा करे सन लोगे दे बन्ने भांडे बना किवें बवारा करे सन अल्लाह दे पाक नबी नहीं बैठे आप पिछते थी गए हजरत जिब्रील ने जानवर दी सवारी दा कान पकड़ा कान पकड़ के जिब्रील कान गाल की जिन्हें छोड़ देते ने मेरे देखी थोड़ी देर दे बाद आदन अल्लाह दे नबी होना ते सवार थी वो बुजुर्गों मेरे जुमले जाए ना कराए अल्लाह दी कसम है समझण दी तौफीक ते अल्लाह दे सी सुनो ते गौर नाल देखो तो मैं दो यार एडे ओडे क्यों दे दो आपने फरमाए हजरत जिब्रील ने आके अल्लाह दे नबी होने सवार थी वो मेरे की जुमले जाए ना करी मेरे नबी सही में सवार थी वन पहन क्योंकि सवारी पहले शोखी दिखाई खड़ी आई मेरे नबी सवारी दे मुंह दो दे देन चेहरे दो दे देन बैठी कहीं मंगन तरह के पैसे बच्चे जी ने
نہ سی کی جزاک اللہ ای نہ کیتا کرو بھائی جان میں ای میں کہیں دے گوئی میں پیسے اچھلاں پیسے دی قدر ہے بے قدری ہے اچھا ایک منٹ تسا میرے کنے پیسے منگو تو میں تو اچھل کے دے وہاں ای میں تمہاری عزت ہے توہین ہے توہین ہے یار یہ تو میراسی قسم دے مولوی ہوندن پہلے جاہل تے چبل ٹکر کھاپے جنہیں کو الف کلی نہ جان دیاں جڑے سارے رہبر ہوندے ہیں او نال 5-7 بندے رلائی رہندے بھی تو ڈار پہ چاہ کے اٹھی تو 20 روپے چاہ کے اٹھی او اٹھ دیاں تے والا بعد وچ انہاں کو ولا دینا اللہ دی قسم ہے انہاں دا کم دینداری نہ ہے انہاں دا کم پیسہ کماونا میں تو کو حق دی گال بیٹھا کرنا میں کو تو لوڑ ہی کہنی کہ جڑی وڈی مہنگائی ہے تساں پیسے اپنے کے رکھو اللہ دے ولیو اے رواج ہی ختم کرو اے رسم ہی ختم کرو بالکل کدہ ہی نہ ساڑھے جنوبی پنجاب ہر جلسہ تاریخی ہونا چاہیے کوئی اٹھی کے مولی دے اتو ویل نہ گھولے کوئی پیسے نہ گھولے جیڑا بندہ اٹھی کی نے پیسے گھولیں دے وہ کو پتہ کہنی کہ میری برادری تے وسطی ہے ایو جہاں کئی بھینی بیٹھن تھیاں جڑیاں جہیز دی وجہ تو شادی نہیں کر سکیا کاش ہی کو پتہ ہو گیا کہ میری وسطی ہے کہ ایو جہاں گھرانے ہیں جڑے بغیر کھادے پیتے سمدن ہوٹل تے کیوں تے باہر ہو میری پکنے کوئی تے کڑائی دا آرڈر ہوندے والا میں ویڈیو بنائی وال سٹیٹس لایا وال سٹیٹس لا کے میں کاش انہاں غریباں دی غربت دا ہی میں کو خیال ہوندا جنہیں کو چھڑیاں مرچاں ہی کھاون دینی ملیاں او بھائی جان میری گال کو سمجھو صرف میں بات مکیندا پیاں سب تو وڈی تواڈی مہمان نوازی محبت ہے کہ تساں میری گال غور نال سن کے نہ نبی کریم دوجی واری باندھے پیان دید پائے گئی ہے سواری دے چہرے تے میرے دیکھو وہ ڈر رہا بھی وات شوخی نہ لکھاوے حوالے دا میں ذمہ دار ہاں علماء بیٹھن تھے اللہ دے پاک پیغمبر دی دید پائیے اے جڑی سواری آئی جڑی پہلے شوخی پئی دکھیں دی آئی نبی کریم علیہ السلام پیر رکھن دے ٹائم نظر پاتی نے ڈٹھنے براق زارو قطار روندی کھڑی آئی نبی کریم علیہ السلام فرمائے جبریل میں نہیں ماندا پہلے میں کو دسائے سواری کیوں کھڑی رونی ہے ادے اللہ دے نبی جڑے ویلے شوخی پئی دکھیندی ہے ایکو پتہ کہنا تواڈے تعارف دا میں دا کن پکڑ کے تواڈا تعارف کرے میں اعزاز سمجھ کے روندی کھڑی ہے جو میری گھنڈ تے ساری کائنات دا نواب سردار ہر کہیں نہیں سنیان رکھی ودے ہو اے بھی تو کو پتہ ہے کہ سادہ آرمی چیف کون ہے اے بھی پتہ ہے سادہ وزیر اعظم کون ہے اے بھی پتہ ہے سادہ علاقے دا اچھا ڈاکٹر کون ہے اے بھی پتہ ہے ساری قومی کرکٹ کیڑی ہے اے بھی پتہ ہے جو قومی کرکٹ دا کپتان کیڑا ہے اے بھی پتہ ہے جو ہن موسم کیڑی فصل دا ہے اے بھی پتہ ہے جو فلانی برادری ہے کیڑے غریب ہیں تے کیڑے امیر ہیں ہر دنیا دے جغرافیائی نقشے دی معلومات رکھ دے ہو اللہ دے معلومات رکھنی ہے تملے محمد پاک دی معلومات رکھو میرے نبی دا تعارف ہوئے میرے نبی دی عظمت دا پتہ ہوئے میرے نبی دے روزے دا پتہ ہوئے میرے نبی دی تہجد دا پتہ ہوئے میرے نبی دی تلاوت دا پتہ ہوئے میرے نبی دے صدقے دا پتہ ہوئے میرے نبی دی دعوت دا پتہ ہوئے میرے نبی دے صبر تے شکر دا پتہ ہوئے میرے نبی دے اخلاق دا پتہ ہوئے میرے نبی دی ہجرت دا پتہ ہوئے میرے نبی دے معجزات دا پتہ ہوئے میرے نبی کریم دی شان تے عظمت دا پتہ ہوئے جڑے جڑے امتی کو میرے مصطفیٰ دی سنیان پہ گئی اللہ دے میرا وعدہ ہے میں اللہ کو عزت تاج پاولے عورت سنیانی کھڑی آئی سنیان دی برکت نال آزادی نصیب تھی گئی ہے اٹھ سنیانی کھڑا سنیانن دی برکت نال حق میں لگئے براق سواری سنیانی کھڑی آئی بدلے دے اندر اللہ نے عزت دیتی ہے محمد کریم کو سوار بنا دیتے سنجھانا یا نہیں سنجھانا اللہ دے پاک نبی فرمائے میں آجو پتھر بھی جان دا جیڑا پتھر میں کون نبوت کے پہلے سلام کریں دا سنجھان دی گال ہے نا میں جلے گزرا پتھر میں کو سلام کریں دا پتھر بھی جان دا تے ابو جہل ارڑے مٹھی بند کر کے آیا کھڑے سچا نبی ہیں تھی بھری کچاری ہے چداس کیا ہے میری مٹھی ہے میرے نبی پریشان تھی گئے اللہ پاک نے وحی دے ذریعے دسا ہے میرا نبی تو ابو جہل کو آنکھ میں کیوں دساواں
جے تیری مٹھیے چ بند شے دساوے میں محمد کون ہوں وال تیرا کیا خیال ہے اللہ دے نبی نے فرمایا ابو جہل میں دساواں یا تیری مٹھیے چ بند چیزاں دساویں آدھے بات مذاق پہ کرنے ہو بھلا یہ چیزاں کیویں الا سکدن اللہ دے پاک نبی اشارہ کر کے فرمائے اے ابو جہل دی مٹھیے چ بند تھی والا لے کنکرو دسو میں کون ہوں مٹھی دشمن دیئے کنکر بھی مٹھی دشمن دے ہاتھ چن اللہ دے پاک نبی کھڑن کچاری لگی پئی ہے ابو جہل دی مٹھی جو آواز آئی ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ دے نبی کو کنکر بھی جان لیا پتھر بھی جان لیا جانور بھی جان لیا تے گونگے بھی جان لیا اللہ دے جڑا بندہ میرے نبی کو سنان ونجے میں اللہ دی زندگی مبارک بنا سنانو نبی کو پہچانو تو پتہ ہے میرے نبی کون ہیں میرے نبی دا نام ہے محمد بولو محمد صلی اللہ محمد محمد صلی اللہ علیہ وسلم دا معنی پتہ ہے کیا ہے محمد دا معنی ہے جندی ساری دنیا تعریف کرے وہ محمد آدھا معنی کیا ہے ساری دنیا دا کوئی ذرہ ایسا نہیں جیڑا میرے نبی کریم دی تعریف نہ کرے اور جندی نباتات تعریف کریں کو آدن محمد جندی جمادات تعریف کریں کو آدن محمد جندی حیوانات تعریف کریں کو آدن محمد جندی تنکے تعریف کریں کو آدن محمد جندی نوری تعریف کریں کو آدن محمد جندی ناری تعریف کریں کو آدن محمد ساری کائنات جندی تعریف کریں کو آدن محمد اللہ دے پاک نبی کریم دا نام محمد اللہ پاک نے بڑی عزت لیتی ہے اللہ نے بڑا مقام لیتے اللہ دا قرآن میرے سامنے میں اپنے نبی دا تعارف پیا کروے نا تاکہ تکو تعارف سی وجہ ایویں اہل حدیثہ نے پیر نہیں بنایا ایویں میں وہابی تے اہل حدیث نے راہبر نہیں بنایا اللہ دے نبی دی سنان قرآن جو رکھی ہے اللہ پاک نے جگہ بھی جڑا نبی بھیجا اللہ پاک نے جڑے نبی کو آواز دیتی ہے ہر نبی کو اللہ نے ذاتی نہ کر کے آواز دیتی ہے حضرت آدم نبی دیواری آئی ہے اللہ پاک نے ذاتی نہ آواز دیتی ہے یا آدم اسکن انت وزوجک الجنہ حضرت نوح علیہ السلام دیواری آئی ہے اللہ نے ذاتی نہ کر کے سجے یا نوح انہو لیس من اہلک حضرت ابراہیم دیواری آئی ہے اللہ نے ذاتی نہ کر کے سجے یا ابراہیم قد صدقت الرؤیا حضرت زکریا دیواری آئی یا زکریا انا نبشرک بغلام حضرت یحییٰ دیواری آئی یا یحییٰ خذ الکتاب بقوہ حضرت موسیٰ دیواری آئی یا موسیٰ اننی انا اللہ حضرت عیسیٰ دیواری آئی یا عیسیٰ انی متوفیک ورافعک الیہ ومطہرک حضرت یوسف دیواری آئی یوسف ایوہ الصدیق حضرت ادریس دیواری آئی واذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیا حضرت اسماعیل دیواری آئی واذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا اے میرے رہبر دا تعارف ہے اے میرے پیر دا تعارف ہے اے میرے کامل مرشد دا تعارف ہے اے میرے پیغمبر دے نبی رسول دا تعارف ہے
ہر نبی کو اللہ نے ذاتی نہ کر کے آواز دیتی ہے جڑے ویلے تیرے میرے مرشد دی واری آئی ہے اللہ پاک نے ذاتی نہ کر کے آواز نہیں دی قرآن پاک ذاتی نام محمد 4 باری آئے اللہ نے کہیں جاتے بھی یا محمد کر کے آواز نہیں دیتی ہے کیونکہ محمد کریم دے نامی تو پہلے حرف یاد آمنا بھی اللہ کو گوارا نہیں ہوگا اللہ دے جڑے بلے میرے نبی دیواری آئی ہے میں اللہ پاک نے آواز دیتی ہے یا ایوہ المزمل یہ تعارف ہے یا ایوہ المدثر یا ایوہ الرسول یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا ہر نبی دے بعد کوئی نہ کوئی نبی تشریف گھنندے رہ گئے لیکن میرے نبی دے بعد رب نے نبوت دا کالے بھی بند کر دیتے میرے نبی ختم نبوت دا تاجدار بن کے ہے یا نہیں آکھو میرے نبی خاتم النبیین میرے نبی دے بعد بھی کوئی نبی آ سکدا تے ہر نبی کو رب نے اپنی قوم واسطے پابند کیتا ہر نبی آدھا ہے یا قوم یا قوم یا قوم جڑے ویلے میرے مرشد دیواری آئیے اللہ نے فرمایا تساں یا قوم نہیں آکھنا قل تساں فرما رہے ہو یا ایوہ الناس تساں ساری کائنات دے نبی بن کے آئے ہو اے میرے نبی دا تعارف ہے قیامت لڑی شفاعت کبرا دا مالک میرا سونا مدنی مکی سرکار ہو سی کوئی نبی رب دے سامنے جرت نہ کرے سی سفارش دی جے سفارش والا اعزاز نصیب ہو سی تو میرے پیر جناب محمد پاک کو نصیب ہو سی آپ شاف معاشر بن کے آئے تے حوض کوثر دا شربت تقسیم کرنے دا اعزاز بھی رب نے نصیب کرنے تو میرے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام کو ساقی کوثر بن کے آئے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ معراج آسمانہ دا جنت دی سیر والا اگر اعزاز نصیب ہوئے 1,24,000 نبیاں وچوں تو میرے پیغمبر کو ہوئے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی حضرات اللہ نے کل کائنات دے نبیاں دی امامت دا تاج اگر سجائے تو میرے پیر و مرشد جناب محمد دے سر تے سجائے صلی اللہ اے میرے نبی دا مختصر جیاں تعارفہ آپ دے حسن دے نال دا کہیں دا حسن نہیں آپ دی دنائی دے نال دی کہیں دی دنائی نہیں بڑے بڑے اعزاز رب نے عطا کیتے لیکن مختصر جیاں پیغام یہی بھی میرے نبی دی سیانے ہے کوئی میرے نبی دا مقابلہ نہیں کر سکتا آپ دا ذکر بلند آپ دی عظمت بلند آپ دا مقام بلند آپ دا مرتبہ بلند آخری گال کروں میرے دیکھو اصل میرے نبی دی سنیانے ہے کہ ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم اصل میرے نبی دی سنیانے نبی دی اطاعت کرنا اللہ دے نبی دا آکھن مننا میرے دیکھو میں دعا کروے نا جوانا کیا سونا میں شادی کرنا چاہنا آپ نے فرمائی میں لگا من فلانے دو ویسے حکمہ ڈاکی گئے دروازہ کھڑکا ان جتاں گیا کھڑے اے مدینہ دی خوبصورت ترین عورت ہے جیڑا گیا کھڑے اے خوبصورت نہیں دروازہ کھڑکا ہے نکل آئے چودھری سے السلام علیکم وعلیکم السلام یارو نبی سے کو رشتہ ذمہ لایا ابھی جی ہاں میں کو نبی سی بھیجے اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دے اوہی میں اوپر تلے ڈٹھے دیکھ کیا کسی ہوئے کملا پتہ ہے کتنا آیا کھڑیں تو جول ہوا کہ ٹھیک ہے آنا رسول و رسول اللہ میں اللہ دے نبی دا قاصد بن کے آیا میں کو کیا پتا تیرے گھر دا آکھن لگے نبی دا سلام سے رکھی تھے تو سجلو نبی سے ہی کلو میں پچھو اندہ پیا میں آپ نبی پاک کو مل دا دروازہ بند کی تیز گھر رہے تیاری کران نبی دو بنیا دھی پوچھے بیٹی پوچھے ابا جی کون آیا او دھی کیا دساں تک تیرے رشتے واسطے بندہ آیا ابا جی وال بسو کیا میں لٹھے میں ہوں دا خوبصورت بھی کہنا آئی پیریں جتی کہنا آئی غریب جیاں بندہ وال میں جواب لیتے ابا جی سارے گھر دا کو کہیں سوہاں بڑھائے کہیں راہ لائے
او بیٹی اللہ دے نبی پاک دے ذمہ لایا انہوں نے بھیجے تو وال تساں کیا فرمائے ارڑے کو سنجان نبی دی او دھی میں کیا دسنا میں تو وڈے وڈے شہزادیاں کو ٹھکرائی بیٹھا یہ تو تیرے سنجوک دا ہی نہ ہا میں جواب دیتے تو میں آکھے میں نبی سے کو آپ آ کے ملدا رو پئی تے آدھی ہے ابا جی جے جواب دیتے وے تو وال نبی دے کلمے پڑھن دا کیا فائدہ جی میرے کے صلاح کرنے ہو میں کوئی رشتہ منظور ہے وہ دھی فیصلہ آئی میں جذباتی نہ کر ڈٹھا بھی ہاوی ابا جی میں کیا دیکھا میں تے اوکوں ڈٹھے جے کو رب نے ساری کائنات تو سوہنا بنائے جہاں سارے در تے رشتہ بھیجے میں کو پتہ ہے ایک کالا ہے میں کو پتہ ہے شکل دا کالا ہو سی لیکن جڑا سارے در تے بھیجن والا ہے وہ کالی کملی والا ہے میں کو پتہ ہے ابا جی دے حسن وچ مان دے لیکن جڑا سارے در تے بھیجنا لائے وہ چولوی دا جان دے ابا جی میں دل دی گال پہ کرنے دیا یا تا کلمہ نہ پڑھو کلمہ پڑھے وے تو وال ٹھکرامن دا کوئی فائدہ نہیں نہ ہی توک بن دے میں ہاتھ بات کے آساں حکا پیوان والوں کو سگریٹ پیوان والوں کو نسوار دیوان والوں کو نبی دی سنت چہرے تو کٹن والوں کو داڑھی مناون والوں کو دھی بن دا حق کھاون والوں کو نمازاں ضائع کرن والوں کو حرام کماون والوں کو شرک کرن والوں کو بدعت کرن والوں کو میں ہاتھ بات کے آساں یا تا نبی دا کلمہ نہ پڑھو اگر کلمہ پڑھے وے بل اپنی مرضی نہیں کرنی بل اوہ ہی کرنے جویں اللہ دے رسول دا فرمان خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ میں کو یاد ہے فرمے میں انہیں پتری او پتری جنہاں دا کلمہ پڑھی دا ہے نا او دے پیچھے چلی دا ہے جنہاں دا کلمہ پڑھی دا ہے او دی گل منی دیئے ابا جی میں کوئی رشتہ منظور ہے وہ دھی سوچ گن ابا جی میں سوچی بیٹھی ہاں کیا مدہ دیں لگا کھڑا ہو سی سارے عورتوں اپنی اپنی بات کریں جہاں بیٹھے ہوں سن میں اللہ دی بارگاہ چا ہاتھ کھڑے کر کے اکساں پروردگارا کہیں دے سردہ انتخاب دی اماں نے کتائی کہیں دے سردہ انتخاب دے ابے کتائی اللہ باقا میں او خوش نصیب ہوں میرے سردہ انتخاب رحمت للعالمین نے کتائی ابے نے اپنے مونڈے تے چادر سٹی ہیں روندا بھی میں تے بھجدا بھی گئے دیر نہ تھی وجے مطار شاہ والا رب ناراض ہو وجے اے بھجدا ہوئے آئے اے شکل دا کالا گوڑے سٹ کے میرے نبی دے سامنے بیٹھا ہے اللہ دے نبی نٹھے آ گئے آ کر کے گوڑے سٹن سی اللہ دے نبی فرمائے حال دے کیرے ارادے نہ لائی آدھے اللہ دے نبی میں اندہ تے روکن پیاں لیکن میں گیاں میری دھی آدھی ہے میں کو رشتہ منظور ہے کیا تیری دھی نے ڈٹھے جوان کائنہ ہوں آدھی ہے کو کیا دیکھنا ایسا دے کلمے علی سرکار کو دیکھنے اللہ دی قسم ہے اے ابا اپنی دھی دا حال بیٹھا دینا اللہ دے نبی دے اکھاں وچوں ذرو قطار آسمان میرے نبی نے آسمان دو نظر چاہتی بھری کچاری آپ نے فرمایا اللہ ای میرے صحابی دی بیٹی تے رحمت فرما جائیں میرے سنیانن دا حق ادا کر دیتے اے سنیان میں داڑھی منیا ہاں تو سمجھو میں نبی کو کہنی سنیانی بتا میں روز سگریٹ پینا سمجھو میں اپنے مصطفیٰ کو کہنی سنیایا میری شلوار کی ٹینگی نے جھکی ہے تو میں نبی کو کہنی سنیایا میں اپنے پیو ماں کو مندے کرتا تو سمجھو میں نبی کو کہنی سنیایا میں نمازاں ضائع کی تھی بتا سمجھو میں نبی کو نہیں سنیایا اور جڑا نبی پاک کو سنیانے ان دی قبر بھی جنت دا باغ اللہ کو دنیا دے فتنے تو ہی بچیں دے اللہ ان دی زندگی کو سونا بنے دے بنا میں دی اللہ محنت قبول کرے مولانا قاری حماد محمدی صاحب سرپرستی کی تھی نے نگرانی کی تھی نے حکیم عبید اللہ صاحب نے مکمل الحمد